دل کردا سی جھوٹیاں گواہیاں دئیے، دل کردا سی پیسے دے لالچ اندر جھوٹیاں گواہیاں دے دئیے، دل کردا سی غصہ آندا سی طاقت موجود سی اسی کسے نو قتل کر دئیے، جڑا ساڈے نال گل کرے اسی اونوں قتل کر دئیے، لیکن بیما صبروا او لوگو دل کردا سی جہل نال بات ہوئیے، اسی بازار اندر لڑائی کریے، جھگڑا کریے، جذبات ابردے سان، غصہ آندا سی، دل کردا سی لڑائی کریے، دل کردا سی گالاں بھی کٹ دئیے، لیکن بیما صبروا انہاں نے صبر کیتا۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما یا الہی جب تک میرے جسم میں جان رہے تو میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے جس دور پہ ناداں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود کو جگانا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا تعریف دے لائق اللہ رب العالمین دی ذات ہے جس مالک دی توفیق دے نال میرا اور تسا احباب دا اللہ پاک دے گھر دے اندر جمع ہونا دعا ہے کہ اللہ رب العالمین میری اور آپ سب دی حاضری نو قبول و منظور فرمائے اور ساڑھے سب دے واسطے ذریعہ نجات بنائے
درود و سلام ہم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدس تے۔ دوستو اللہ تعالیٰ دا ساڈے تے بڑا احسان ہے، بڑا فضل ہے کہ اللہ رب العالمین نے سانو مسلمان بنایا ہے۔ دعا ہے کہ جب تک اللہ سانو زندہ رکھے، اسلام تے رکھے، ایمان دی حالت اندر رکھے، جس ویلے آخری سانس آئے اس ویلے اللہ رب العالمین سانو کلمہ نصیب فرمائے، ایمان دی حالت اندر موت آئے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دا موضوع بہت اہم موضوع ہے۔ عباد الرحمن یعنی اللہ رب العالمین دے او بندیاں دا ذکر کرنا چاہنا جڑے اللہ والے نے، جنہاں لوگاں دا دل اللہ دے ذکر دے نال تار ہوندا ہے، جنہاں لوگاں دے دلاں نوں سکون ملدا ہے تے اللہ دے ذکر دے نال ملدا ہے، اور او دنیا داری اندر مصروف نہیں رہندے بلکہ اللہ تعالیٰ دے دین دے نال ہر ویلے منسلک رہندے نے۔ اونا عباد الرحمن بندیاں دیاں کچھ صفات بیان کرنا چاہنا تاکہ او صفات ساڈے اندر بھی پیدا ہو جائے۔ عموماً معاشرے اندر دیکھیا ہے کہ بعض دفعہ اس طرح ہوندا ہے کہ بندہ نمازی ہے، نمازی ہونے دے باوجود اس بندے دی زبان اچھی نہیں ہے، نماز پڑھدا ہے لیکن پھر بھی زبان ان دی اچھی نہیں ہے، جتھے کسی نوں گلی اندر بازار اندر ملدا ہے گالاں کڈدا ہے، برا برا بولدا ہے، مندا بولدا ہے، کوئی لڑائی جھگڑا ہو جائے پھر بھی مندا بولدا ہے، اور موقع تلاش کردا ہے کہ یار کوئی بہانہ ملے لڑائی دا تو میں ایک دی بجائے چار سناواں، کیوں میں بڑا ہوشیار ہاں، میں بڑا چلاک ہاں، میں کسے دی گل تھلے نہیں آ سکدا بلکہ میں ہی سب انہوں اپنی گلاں دے تھلے لے آنا ہے۔ بعض لوگ ایسے ہوندے نے معاشرے اندر، اور بعض لوگ ایسے نے ہوندے تے نمازی نے، نماز پڑھتے نے، قرآن پڑھتے نے، لیکن وہ دنیا داری زیادہ منگتے نے، دنیا داری وال انہاں دی زیادہ ترجیح ہے، انہاں دے دل اندر دنیا دا زیادہ پیار ہے، دنیا دی زیادہ محبت ہے۔ بعض لوگ ایسے ہوندے نے نماز تے پڑھتے نے، قرآن تے پڑھتے نے، لیکن اللہ دے رستے خرچ کرن لگیاں ہاتھ تنگ ہو جاندہ ہے، یا دنیا داری واسطے خرچ کردے نے تو فضول خرچیاں کردے نے۔ اسی طرح ہی بعض لوگ ایسے ہوندے نمازی نے، نماز پڑھتے نے، قرآن پڑھتے نے، لیکن کدی کوئی موقع ملے جھوٹھی گواہی دین دا تو جھوٹیاں گواہیاں دے دیندے نے، ہے تو نمازی ہے لیکن دنیا داری ہے نا۔ بعض لوگ ایسے ہوندے نمازی نے لیکن دنیا داری دی مجلس اندر جا کے بھی بیٹھ جاندے نے، دنیا داری اندر جا کے اپنا وقت ضائع کرتے نے، میلیاں تے جا کے اپنا ٹائم برباد کرتے نے۔ اللہ میری توبہ، آج اس بات دا مینوں بہت دکھ ہوندا ہے کہ جناب میلیاں تے جا کے جتھے اللہ دے ولی، اللہ دے نیک، اللہ دے برگزیدہ بندے لیٹے ہوئے نے، انہاں دیاں قبراں تے جا کے تمالاں پائیاں جاندیاں نے، ڈھول وجائے جاندے نے، اوتھے کنجراں نوں نچایا جاندا ہے۔ کتنے دکھ والی بات ہے یارو، اللہ دے ولی سانو اے کوئی درست نہیں دے کے گئے، سانو اے سبق نہیں سی دے کے گئے کہ ساڈے مرنے تو بعد تسی قبراں تے جناب اس طرح میلے کریا جے، قبراں تے جھاڑیاں تے پنگوڑے لایا جے، جھولے لگایا جے، جناب موت دے خوہ سجایا جے۔ اللہ میری توبہ، آئیے ذرا توجہ فرمائیے، میں اللہ دے ولیاں دی صفات دسنا چاہنا، جیڑا بندہ اینا چیزاں اندر آ جائے گا اللہ دا ولی بن جائے گا، جو میں چیزاں دسنیاں نے اور جو ولیاں دی صفات بیان کرنی ہے۔ آئیے ذرا توجہ فرمائیے،
مال کے کائنات نے، خال کے کائنات نے، راز کے کائنات نے، اللہ ذوالجلال والاکرام نے اس بات اعلان فرمایا، اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ان لوگوں اعلان کر دے وہ اللہ جی اعلان کیسا کرنا فرمایا، وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما۔ فرمایا اللہ والے او بندے نے، رحمان دے او بندے نے جس ویلے زمین تے چل دے نے، یمشون علی الارض ہونا، فرمایا زمین تے چل دے نے آکڑ کے نہیں چل دے، زمین تے چل کے غرور تکبر نہیں کر دے، بلکہ زمین تے چالاں چل دے نے بڑیاں عاجزی والیاں چالاں چل دے نے، ان نخریاں والیاں چالاں نہیں جے چل دے، وہ لوگانوں پریشان نہیں جے کر دے، وہ زمین تے چل دے نے جانورانوں بھی پریشان نہیں جے کر دے، بلکہ بڑیاں سونیاں چالاں چل دے نے۔ چالاں تو کی مراد ہے؟ یعنی اپنی نظر اندر حیا پیدا کر کے چل دے نے، اپنی نظر اندر شرم و حیا رکھ کے چل دے نے، اپنی نیتاں اندر فطور نہیں جے رکھ دے، بلکہ اپنی نظر اندر شرم و حیا رکھ دے نے، لوگاں دیاں تیاں پیراں وال پوریاں نظراں نہیں جے دیکھ دے، بڑیاں سونیاں چالاں چل دے نے۔ فرمایا جس ویلے انہاں دے نال کوئی جاہل بندہ بات کر لیندا، فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اللہ والے جیڑے لوگ نے بازار اندر کھڑے ہو کے لڑائیاں نہیں جے کر دے، اللہ والے لوگ جڑے نے بازار اندر بدزبانیاں نہیں کر دے، اللہ والے جڑے لوگ نے جڑے اللہ دے قریب لوگ نے وہ بازار اندر کھلو کے گالاں نہیں جے دیندے، اگر کسی جاہل نہ بات ہو جاوے، کسی جاہل نہ لڑائی ہو جاوے، جھگڑا ہو جاوے، اس جاہل دے نال جھگڑا نہیں کر دے، لڑائی نہیں کر دے، بلکہ کہندے نے جاؤ تیرا بھلا ہو، جا تیرا بھلا ہوئے، یار میں نہیں جو گا، میں نہیں لڑائی کر سکنا، کہندے نے سلام، او جا پایا تیرے تے سلامتی ہوئے، میں لڑائیاں کرن جو گا نہیں ہاں، میرے اندر اتنی طاقت نہیں، حالان لڑائی کرنا چاہے لڑائی کر سکتا ہے، اس نے پرچہ کٹانا چاہے پرچہ کٹا سکتا ہے، کیس کر سکتا ہے، لیکن مومن بندے کی کہندے نے، عباد الرحمن بندے کی کہندے نے سلام، اسی لڑنا نہیں چاہنے تیرے نال۔ اور اپنے معاشرے دیا کاسی میں بیان کر دے ماں، ساڑھے معاشرے اندر کی ہو رہا وے، کوئی کہندہ ایک بات کر کے جائے گا کتھے، سانو کوئی گل کرے، موٹر سائیکل دی آپس اندر ماڑی جی ٹکر ہو جائے، حالان کوئی حادثہ نہ ہی ہوئے، بس ماڑی جی ٹکر ٹچ ہی ہو جائے، اسی لڑائی کر لگ پئی دا، تو انہ ہو گیا، تینو نظر نہیں آندا، تینو چلانی نہیں آندی گڈی، اللہ میری توبہ، اے ساڑھے مسلمانہ دا حال ہے، او نہ پرواہ نہیں ہو، انج نہ کریا کرو، بلکہ در گزریاں والا معاملہ کریا کرو، مومن بندے تے لڑائیاں نہیں کر دے، مومن بندے جھگڑے نہیں کر دے، مومن بندے زمین تے فساد نہیں کر دے، بلکہ زمین تے سلامتیاں کر دے نے۔ یہ مطلب زمین والے لوگانا خیراں خیراں کر دینے، خیر والے کم کر دینے، بھلائی والے کم کر دینے۔ آئیے ذرا سنیے کائنات دے لوگو، میرے تو سادے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اتھر تے نازل ہونے والا قرآن فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما،
فرمایا مومن جڑے بندے نے رکوع کردے سجود کردے قیام کردے نے اللہ والے نے نمازاں پڑھدے نے ادھی ادھی رات اٹھ کے اپنے رب دی عبادت کردے نے اپنے رب تعالیٰ نو مناندے نے اللہ اکبر کبیرہ اپنے اللہ نہ پیار دیاں باتاں کردے نے کدی سجدے اندر جا کے پڑھدے نے کدی رکوع اندر پڑھدے نے سبحان ربی العظیم اللہ میں بڑا کمزور بندہ اللہ میں تیرے سامنے جھک گیا اللہ تو بڑیاں عظمتاں والا وے اللہ تو بڑیاں شاناں والا وے کدی سجدے اندر جا کے کہندا ہے نا سبحان ربی الاعلی اللہ میں بڑا کمزور ہاں اللہ میں تیرے سامنے گر گیا اللہ میں تیرے سامنے جھک گیا اللہ میرے زمین تیرے سامنے آ گیا اللہ میں زمین تے سجدہ کر لیا اللہ میں تیرے قدماں اندر اپنا سر رکھ لیا تے سبحان ربی الاعلی اللہ تو بڑا ہی بلند ہے اللہ میں زمین نہ چمٹ گیا سجدہ کر لیا اللہ تیرے اگے جھک گیا میں تیرے اگے گر گیا تے پر اللہ تو بڑیاں بلندیاں والا میں فرمایا نماز پڑھ کے پھر دنیا داری نہیں جے منگ دے او لوگو دنیا دا مال نہیں منگ دے او دنیا دیاں عزتاں تے شہرتاں نہیں جے منگ دے او دنیا دا متاع و سامان نہیں منگ دے اللہ تیرے بندے منگ دے کینے او سنو کائنات دے لوگو او نمازیو سنو غور دے نال نمازاں پڑھنے والے رکوع کرنے والے سجود کرنے والے عباد الرحمن بندے اپنے اللہ کو کی منگ دینے اللہ اکبر کبیرہ فرمایا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما اللہ کے دعاواں کر دینے اللہ سونیاں اسی تیرے بڑے کمزور بندے ہاں اللہ اسی نمازاں پڑھنے ہاں قرآن پڑھنے ہاں اللہ اسی رکوع کرنے ہاں سجود کرنے ہاں اللہ اسی دنیا دا مال نہیں منگ دے اللہ دنیا دیاں دولتاں نہیں منگنے بلکہ ربنا اصرف عنا عذاب جہنم اللہ سونیاں ساڑے تو جہنم دا عذاب دور کر دے اللہ ساڑے تو جہنم دا عذاب دور کر دے کیونکہ جہنم دا عذاب اللہ سونیاں ایسا عذاب ہے جسم تو ماس اتار دینے والا عذاب ہے اور رہنے والے آواز سے بڑا برا ٹکانا ہے بڑی دردناک جگہ ہے پتہ چلتا مومن بندے جڑے نے اللہ والے جڑے بندے نے نمازاں پڑھ دے رکوع کر دے سجود کر دے اور نال دعاواں کر دے نے اللہ سانو عذاب جہنم تو بچا لے اللہ اسی نماز پڑھنے ہیں دنیا دی لوڑ نہیں سانو جہنم دے عذاب تو بچا لوی کیوں جہنم دا عذاب بڑا سخت ہے اگلی بات سنو عباد الرحمن بندیاں دا صفت کیسی ہے فرمایا والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا عباد الرحمن جڑے بندے نے اللہ والے جڑے بندے نے فرمایا اللہ دے رستے خرچ کرنے والے نے اللہ دے رستے خرچ کرنے والے نے غریباں دی مدد کرنے والے نے کمزوراں دی مدد کرنے والے نے محتاجاں دی مدد کرنے والے نے مساجد مدارس دی مدد کرنے والے نے تعاون کرنے والے نے اور اپنے رشتہ داراں تے خرچ کرنے والے نے اگلی بات سنو فرمایا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما اللہ والے جڑے نے فضول خرچیاں نہیں کر دے
بلکہ ایک درمیانے مقدار اندر خرچ کردے نے، نہ ود کردے نے نہ گھٹ کردے نے، اے سونے طریقے دے نال اللہ دے رستے خرچ کردے نے۔ جس طرح خرچ کرنے دا کہ پتہ چلدا وے جیڑا بندہ اللہ دے رستے مال خرچ کردا، اللہ دے رستے پیسے خرچ کردا، او کیڑا بندہ وے؟ عباد الرحمان ہے، یعنی وہ اللہ دے بڑے قریبی بندے نے جڑے بندے اللہ دے رستے مال خرچ کردے نے، نماز پڑھ کے دنیا داری نہیں منگدے بلکہ آخرت منگدے نے، اللہ ساڑی آخرت بہتر کر دے۔ اور جہلانہ بات ہوئے تو لڑائی جھگڑا فساد نہیں کر دے، گلیاں اندر کھلو کے بازاراں اندر مسلمان دی گریبان نہیں پکڑ دے، بلکہ کہندے جا یار میری غلطی تیرا بھلا ہوئے کوئی گل نہیں۔ اے عباد الرحمان بندے نے۔ آئیے ذرا توجہ فرمائیے میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اتر تے نازل ہونے والا قرآن فرمایا عباد الرحمان جڑے بندے نے اپنے رب تعالیٰ دی عبادت کر دے نے، والذین لا یدعون مع اللہ الہا آخر۔ فرما عباد الرحمان جڑے بندے نے عبادت کر دے تے کندی اللہ دی کر دے، اپنے اللہ نو پکار دے، صرف اللہ دے کولوں مدد منگ دے نے، اے نہیں کہندے یا بہاول لک بیڑا تک ہیں، اے نہیں کہندے کسی ہور دا غیر دا نام نہیں زبان تے لیندے۔ اللہ اکبر کبیرہ، بڑے بڑے غلط جملے لوگاں نے اپنی زبانہ تے رٹ لے نے، میں دسنا نہیں چاہنا۔ عباد الرحمان جڑے بندے نے ہر ویلے کنوں پکار دے نے؟ اپنے اللہ نو پکار دے نے، مدد منگ دے نے تے کندے کولوں؟ اپنے اللہ کو مدد منگ دے نے، اولاداں منگ دے اپنے اللہ کولوں، خوشیاں منگ دے اپنے رب تعالیٰ دے کولوں۔ اللہ اکبر کبیرہ، اگر کاروبار نہیں چلدا تے پھر بھی اپنے اللہ دے حضور دعا کر دے نے، اگر اولاد نافرمان ہو جائے پھر بھی اللہ دے حضور دعا کر دے نے، اگر اولاداں دیاں شادیاں اندر رکاوٹاں ہو جاندیاں نے پھر بھی اپنے اللہ التجاواں کر دے نے۔ اللہ اکبر کبیرہ، جی اپنے پیارے دنیا تو چلے جان پھر بھی اللہ التجاواں کر دے نے، اور صبر دیاں پیلاں کر دے نے۔ او کائنات دے لوگو اپنے اللہ نو پکاریا کرو، اپنے اللہ کولوں منگیا کرو۔ ایتھے اہل دل نے بڑا ترجمہ کیتا، میں ترجمہ سنا دوا شیر پنجاب مولانا منظور احمد صاحب کہ اپنے اللہ نو پکارو، سرائکی چ پکارو، پنجابی پکارو، انگلش پکارو، جیڑی مردی زبان چ پکارو، اے ذات صرف اللہ رب العالمین جیڑی ہر بندے دی پکار سن دے۔ دنیا دا کوئی پیر کوئی ولی ایسا نہیں ہے جس نو ہر زبان اندر پکاریا جائے اور ہر زبان اس دی سمجھ جائے، اے صرف اور صرف میرا رب تعالیٰ ہے۔ اپنے رب نو جس زبان اندر مردی پکارو میرا رب میری اور تیری پکار سن دے نے۔ اللہ اللہ، ایتھے اہل دل نے اپنی زبان نہ ترجمہ کھچیا، توجہ فرماؤ، کہندا سندھی وچ بول یا پنجابی وچ بول، او سندھی وچ بول یا پنجابی وچ بول، پشتو وچ بول یا دوابی وچ بول، او ہندی وچ بول یا بنگالی وچ بول، او چینی یا ملائی پرتگالی وچ بول، بول انگریزی بول انگریزی پاویں فارسی چ بول، اردو سرائکیاں بنارسی چ بول، ساریاں دی اللہ ہی پکار سنتا، او ساریاں دی اللہ ہی پکار سنتا، وارو وار نہیں ایک وار سندا، وارو وار نہیں ایک وار سندا۔ او کہندا نہیں جے ٹھہر جاؤ پکھر والے او تسی پہلے بولو سکھر والے او نہیں جے کہندا تسی ٹھہر جاؤ قصور والے او تسی پہلے بولو پسرور والے او نہیں کہندا تسی ٹھہر جاؤ بورے والے تسی پہلے بولو گجرا والے اللہ اکبر کبیرہ، او تو نہیں کہندا تسی ٹھہر جاؤ گجراں والے او خاکی ناری چپ بولو نور والے او نہیں کہندا خاکی ناری چپ بولو نور والے
ना आखे नेड़े आ जाओ दूर वालियो, ना लैन न कतार, ना लैन न कतार, ना तू तकरार, ना वेला मखसूस, ना मंगल एतवार। ओनू जदों भी पुकारिए पुकार सुनदा, ओनू जदों भी पुकारिए पुकार सुनदा, ओ सत्तार ते गफार कहार सुनदा। अपने रब ताला नू जिस जुबान अंदर पुकारो अल्लाह पुकार सुनदे ने। ते मोमन बंदियां दा शेवा बयान हो रहा, फरमाया वल्लदीना ला यदऊना मअल्लाहि इलाहन आखर। हर हालत अंदर किन्नू पुकार दे ने? अपने अल्लाह नू। हर हालत अंदर अल्लाह रब्बुल आलमीन नू पुकार दे ने। अगली बात सुनो, फरमाया वला यक़तुलूनल नफ्सल्लती हर्रमल्लाहु इल्ला बिल हक़्क़ि वला यज़्नून वमन यफ़अल ज़ालिका यल्क़ा असामा। फरमाया मोमन बंदे जड़े ने, अल्लाह वाले बंदे ने, किसी नू कतल भी नहीं करते। कोई लड़ाई हो जाए, झगड़ा हो जाए, फसाद हो जावे, किसी नू बिला वजह कतल नहीं करते मोमन बंदे। एवें ही मतलब मुसलमान मुसलमान नू कतल कर दे, लेकिन शर्तां ने, उन्हां शर्तां दी बिना ते कतल किया जा सकता। किसी ने जिना किया है, उस दी रजम दी हद लग गई है, जिना उन्होंने कतल किया जाए। या बंदा इस्लाम तो फिर गया, मुरतद हो गया, उन्होंने कतल किया जा सकता है। या कोई काफिर बंदा लड़ाई झगड़े के मौके ते, जंग के मौके ते, इस्लाम कुफर की जंग होए फिर कतल किया जाता है। इस तो इलावा मोमन बंदे किसी को कतल ही नहीं करते। अज साडा मुआशरा जायदाद ते कतल हो रहे, रिश्तियां दे लैन देन ते कतलो गारत हो रही है मुसलमान है कलमा पढ़ने वाले। जमीन दे एक टुकड़े की वजह तो लड़ाई, एक मरले की, 2 मरले की वजह तो लड़ाई। ए दीवार 1 इंच 10 इंच 4 इंच 5 इंच अगे पिछे करन तो लड़ाई झगड़ा कतलो गारत। अल्लाह मेरी तौबा, ए मोमना दा सेवा नहीं है। मोमन बंदे जड़े ने दर गुजरी इख्तियार करते ने और कदे भी किसी को कतल नहीं करते। अगली बात सुनो, फरमाया वला यज़्नून, जेड़े अल्लाह वाले बंदे ने जिनाकारियां नहीं करते। जेड़े बंदे अल्लाह वाले ने जिना नहीं करते, जिना दे करीब भी नहीं जाते। वमन यफ़अल ज़ालिका यल्क़ा असामा, जेड़ा बंदा है सारे काम करदा है, केड़े? जिना करे, नाहक लड़ाई झगड़ा करे, अल्लाह तो इलावा किसी गैर नू पुकारे। फरमाया इहदे वास्ते अल्लाह ने बड़ा सख्त अज़ाब तैयार कीता है, बड़ा सख्त अज़ाब ऐसे बंदे वास्ते। कितना? सुनो, फरमाया युज़ाफ़ लहुल अज़ाबु यौमल क़ियामति व यख़्लुदु फ़ीही मुहाना। इन्ना सख्त अज़ाब, फरमाया कल क़यामत दा दिन आएगा, उस बंदे वास्ते दोहरा अज़ाब होएगा। उस बंदे वास्ते दोहरा अज़ाब होएगा, दर्दनाक अज़ाब होएगा। नबी पाक ने फरमाया ऐसा बंदा बदतरीन बंदा है, बड़ा जालिम बंदा। अल्लाह पाक उस बंदे नू अज़ाब देंगे जेड़ा बंदा अल्लाह तो इलावा किसी गैर नू पुकारदा है, ना हक किसी नू कतल करदा है। और तीसरी बात फरमाया कि जेड़ा अपने हमसाए दी बीवी दे नाल जिना करदा है, फरमाया बदतरीन बंदा है। ऐसे बंदे वास्ते सख्त अज़ाब दी वईद है। सुनो अगली बात, फरमाया जेड़े बंदे सारे कम्मा तो बाज आ जान, अगर गुनाह करते ने, जिना करते ने, लड़ाई करते ने, झगड़ा करते ने, ओ यारो वेखो मेरे अल्लाह दा प्यार भी देख लो। फरमाया जेड़े बंदे सारे कम करते ने, इल्ला मन ताबा व आमन व अमिला अमलन सालिहा युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात। मेरे अल्लाह दा प्यार भी देख लो। फरमाया अगर किसी अंदर सारियां कमियां है ने, अल्लाह दे दर ते आ जावे, अल्लाह को माफियां मंग लवे, अल्लाह पाक उस बंदे दे सारे गुनाहां नू माफ कर देंगे। गुनाह ही माफ नहीं बल्कि गुनाहां नू नेकियां अंदर तब्दील कर देंगे। अल्लाह अल्लाह, मेरे रब दा प्यार
کہ میرا بندہ میرے در تے آئے صحیح مینوں آ کے منائے. فرمایا وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا. فرمایا اللہ پاک بڑے معاف کرنے والے نے، اللہ تعالیٰ بڑے غفور رحیم نے. اگلی بار فرمایا وَمَن تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا. فرمایا جس بندے نے اللہ دے کولوں معافی منگ لئی، اللہ دے در تے آ گیا، اللہ وال رجوع کر لیا، اس بندے واسطے کامیابیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں ایسے بندے نو جاننا کل قیامت دا بڑی قابل غور بات ہے. فرمایا کل قیامت دا دن ہوئے گا، سب تو آخر تے جنت اندر جانے والا اور سب تو آخر تے جہنم چو نکلنے والا بندہ. فرمایا جس ویلے اللہ پاک اس بندے نو جہنم چو کڈن گے، کڈ کے اپنے کول بلا لین گے، اس بندے دے بڑے گناہ ایک پاسے، چھوٹے گناہ ایک پاسے کر لین گے. بڑی قابل غور بات ہے. فرمایا بڑے گناہ ایک پاسے، چھوٹے گناہ ایک پاسے کر لین گے. ہن بندے نو پوچھن گے ہاں بھی میرے بندیا فلاں گناہ کیتا سی، فلاں گناہ کیتا سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ بندہ پریشان ہو جاوے گا، ہائے اللہ میں تے بڑے گناہ کیتے نے، اے تے گناہ سارے میرے سامنے آ گئے نے. اللہ پاک پہلے چھوٹے گناہ دا پوچھن گے اے میرے بندہ فلاں گناہ تو کیتا ہے، فلاں کیتا ہے، فلاں کیتا. کہے گا جی اللہ جی میں گناہ کیتے نے. نبی پاک نے فرمایا اس بندے دے دل اندر خیال آ جائے گا اللہ حلی چھوٹے گناہ نے نا، اللہ پاک چھوٹے گناہاں دے بارے پوچھ رہے نے، حلی تے وڈے گناہ بھی میرے سائڈ تے نے. جس ویلے میرے بڑے گناہاں دے بارے پوچھن گے پھر کی بنے گا، ہن تے میرے واسطے پکا عذاب ہی عذاب ہوئے گا. اے دل اندر خیال سوچ رہا ہے. جس ویلے ساری باتاں دا جواب دیندا ہے نا اللہ جی سارے چھوٹے گناہ جنہیں گناہ دیتے نے نا اے اللہ سارے گناہ میں کیتے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ رب العالمین فرمان کے پہلے سبحان اللہ کو ذرا کھچ کے بڑی پیاری بات کرنے لگا. فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے وہ بندہ دل اندر خیال سوچ رہا ہائے ہون تے پھس جاواں گا. اللہ پاک فرماندے نے او جا میرے بندیا جن لے گناہ کیتے نے میں تیرے سارے گناہاں نو ہر گناہ دے بدلے نیکی عطا کر کے تینوں جنت دا داخلہ عطا کر دینا. جدو اینی بات کیتی نا تے بندہ کہن لگا اللہ سونیا اے بات بڑی پیاری ہے. کہن لگا اللہ سونیا حلی تے میرے ہور بڑے سارے کارنامے نے، حلی اور میرے بڑے ایسے مال نے. مطلب نہیں سمجھے تسی علی چھوٹے گناہ ایک پاسے نے بڑے ایک پاسے نے. چھوٹے گناہ وال ویکھ کے اللہ پاک نے فرمایا میرے بندیا جا میں تیرے ہر گناہ دے بدلے نیکی عطا کرتی ہے. تو بندہ جلدی دی نے کہندا اللہ حلی تے میرے بڑے بڑے اعمال بھی ایسے پے نے انہاں وال بھی نظر ثانی کرو. جس ویلے انی بات آپ نے فرمائی نا نبی علیہ السلام اتنا مسکرائے آپ دے دندان مبارک نظر آپے. سبحان اللہ. یعنی بندہ کہنے لگا اللہ میرے ہور بھی گناہ ہیں نے انہاں وال بھی نظر ثانی کرو تاکہ میرے سارے گناہ نیکیاں اندر بدل جان. اے جے میرے رب تعالی غفور رحیم بہانے تلاش کر دینے او میرے بندیاں میرے در تے آ جا، میرے بندیا میرے در تے آ میں تینوں معاف کر داواں. جس بارے میں کہا کرنا اللہ پاک فرماندے نے آ جا منگ لے جو کچھ چاہنا ہے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے. او بوغے غیراں دے کیوں تو جانا ہے، بوغے غیراں دے کیوں تو جانا ہے. مینوں ملن دا لگدا کرایا نہیں، مینوں ملن دا لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، بوہے اگے چوکیدار بٹھایا نہیں. کہو لا الہ الا اللہ آویں ہاتھ خالی جولی بھر دیواں.
او میرے بندیاں میرے در تے آ سہی میرے والے آ تے سہی نا آویں ہاتھ خالی جولی بھر دیواں نالے مال اولاد تے زر دیواں نالے مال اولاد تے زر دیواں او تیری ہر مشکل حل کر دیواں کہو لا الہ الا اللہ۔ اور سنو کائنات دے لوگو ایمان والا دی نشانیاں بیان کیتیاں جا رہی ہیں، اللہ والے جڑے لوگ نے ولی لوگ جڑے نے انہاں دیاں ذکر کیتا جا رہا، فرمایا والذین لا یشہدون الزور وَإِذَا مروا باللغو مروا کراما۔ جھوٹیاں گواہیاں دین والے جڑے لوگ نے انہاں واسطے پیغام ہے، سن لو کائنات دے لوگوں، فرمایا مومن بندے جڑے نے اللہ والے بندے نے کدی جھوٹیاں گواہیاں نہیں دیندے، پیسے پیچھے لگ کے عدالتاں اندر جا کے گواہیاں جھوٹیاں نہیں جے دیندے، اپنے پراواں سجنا بیلیاں پیچھے لگ کے او جھوٹیاں گواہیاں نہیں دیندے، جتھے بول دے نے سچ بول دے نے، غلط بات نہیں کر دے، بری بات نہیں جے کر دے۔ فرمایا وَإِذَا مَرُّوا باللغو مروا کراما۔ اللہ والے جڑے لوگ نے مومن جڑے لوگ نے جدوں کتے گزر ہو رہا ہوئے بریاں باتاں تو یعنی جتھے انج کہہ لو ٹول چلدا ہوئے ہیں، کتے کوئی مجرے لگے ہون، کتے کوئی دنیا داری ہو رہی ہوئے، کتے بے حیائی دا اڈا کھلیا ہوئے، ایمان والے جس ویلے کتے اتھوں دی گزر ہو جاوے ادھر ویخ دے بھی نہیں، فرمایا اتنی پیاری چال نہ گزر دے نے کراما بڑے شرافت دے نال بڑے دھیان نہ اتھوں چپ کر کے گزر جاندے۔ اللہ اکبر کبیرہ۔ ایمان والے بندے ٹول نہیں سن دے، ایمان والے بندے بھنگڑے نہیں پاندے۔ آج میں نے دکھ نہ کہنا پیا رہا ہے، ورنہ میرا ایسا مزاج نہیں ہے، بڑے دکھ نہ کہنا پیا رہا ہے کہ ساڑھے پنڈ اندر دربار ٹھیک ہے اللہ دے ولی ہون گے، لیکن اے کتنے دکھ والی بات ہے دوستو، ایک اللہ دا ولی لیٹیا ہے ان دی قبر تے جناب ٹول وج رہا ہے، اللہ دا ولی لیٹیا ہے پنگوڑے چل رہے نے جناب، کشتیاں چل رہی نے جناب، کی آندے نے موت والا کنواں بنایا جا رہا ہے، کدے واسطے جی اللہ دے ولی دا عرس ہو رہا ہے۔ سانو اللہ دے ولی یا درس دے کے گئے کتھے ساڈی قوم دی مت وج گئی ہے، اسی خود عذاب نو دعوت دے رہے اپنے کول، عذاب کیوں نہ آن جدو اسی اللہ دے ولیاں دیاں قبراں تے جا کے تمالاں پانیاں نے، ولیاں دیاں بزرگاں دیاں قبراں تے جا کے ٹول وجانے، ناچ گانے بجانے نے، عورتاں نے جانا جنہاں نے میک اپ کر کے جانا، اللہ میری توبہ پڑھتا بھی نہیں ہے، میک اپ کر کے جناب خوشبوواں لگا کے جا رہے نے، پھر اللہ دے عذاب ہی آن گے نا۔ اے ولیاں دا شیوا نہیں، اے مسلماناں دا شیوا نہیں ہے۔ مسلمان جڑے بندے نے او بے حیائیاں تو بچدے نے، برے کماں تو بچدے نے، فضول کماں تو بچدے نے، ہر ویلے اپنے اللہ نو مناندے نے۔ سنو کائنات دے لوگو، فرمایا والذین اذا ذکروا بآیات ربہم لم یخروا علیہا صما وعمیانا۔ اللہ والے لوگاں دے سامنے جس ویلے اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے، بڑی محبت نہ قرآن نو سندے نے، بڑے غور نہ سندے نے، بڑی توجہ رکھدے نے۔ قرآن پڑھیا جاوے گونگے بہرے نہیں ہوندے، بلکہ قرآن نو سمجھنے دی کوشش کردے نے۔ اور اگلی صفت غور کریو، فرمایا اللہ دے ولی لوگ دعاواں کردے نے، والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ اللہ والے لوگ کہندے نے، اللہ سونیا سنو کائنات دے لوگ کی آندے نے، ربنا ہب لنا، اللہ سانو عطا کر دے، من ازواجنا و ذریاتنا، ساڈی اولاد اندروں اور ساڈیاں بیویاں اندروں سانو ٹھنڈک عطا کر۔ کی مطلب؟
قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اللہ سانو سکون عطا فرما، مطلب ہے بندا وے اللہ جس ویلے اسی مر جائیے، دنیا تو چلے جائیے، فوت ہو جائیے، اللہ سونیا ساڑی اولاداں بھی نیک ہون، ساڑیاں بیویاں بھی نیک ہون۔ وَجَعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا، اللہ تیرے متقین جڑے لوگ نے ساڈا ذکر کریا کرن، ساڈے واسطے بخشش دیاں دعاواں کریا کرن، ساڈے واسطے مغفرت دیاں دعاواں کریا کرن۔ اے جے مومو لوگ اللہ کے دعاواں کر دے نے، حلی زندہ نے، دنیا تے نے تے مرن دیاں تیاریاں کر رہے نے کہ اللہ جس ویلے سی دنیا تو چلے جائیے ساڈے واسطے ساڈی اولاد دعاواں کرے، ساڈیاں بیویاں دعاواں کرن، ساڈیاں بیویاں نو اولاد نو سانو لوگاں واسطے ایک پیشوا بنا دے، ایک نمونہ بنا دے، لوگ ساڈے ال ویکھ کے نصیحت حاصل کریا کرن، یار اتنے اچھے لوگ نے، یار اتنا اچھا گھرانہ، اتنے نمازی لوگ نے، کدی نماز چھڈن دا تصور بھی نہیں ہے۔ اے مومنہ دیاں صفاتاں بیان ہو رہی نے۔ اگلی بات سنو کائنات دے لوگو، اللہ پاک نے اجر بھی عطا کرتا، اللہ نے اجر بھی عطا کرتا، بدلہ بھی عطا کرتا۔ فرمایا جیڑے بندے اے سارے کم کر دینے، یعنی بازار اندر کدے لڑائی نہیں کیتی، بازار اندر جا کے کدے جھگڑے نہیں کیتے، کدی جہلانہ متھے نہیں جلائے، اللہ تو کو دعاواں کر دینے، رکوع سجود کر کے رب تعالیٰ نو منان دینے، عذاب جہنم تو پناہ منگ دینے، اور کدے فضول خرچیاں نہیں کیتیاں، کدے زیادہ خرچ نہیں کیتا، بلکہ اللہ دے رستے ہمیشہ خرچ کر دے رہندے نے، اور اللہ کو معافیاں منگ دے رہندے نے، کدے زنا نہیں کیتا، کدے کسی نو حق قتل نہیں کیتا، اور نہ کدے حرام والے کم اندر گئے نے، اللہ تو علاوہ کدے دوسرے نو نہیں پکاریا، اللہ اکبر کبیرہ، اور کدے جھوٹیاں گواہیاں بھی نہیں جے دیتیاں، ہر ویلے سچی بولیاں، اور برے کم اندر بریاں محفلاں اندر نہیں جاندے، شرابیاں دیاں محفلاں اندر نہیں جاندے، زانیاں دے کول نہیں جاندے، گناہگار دے کول نہیں جاندے، بلکہ اپنے اللہ وال دل لگا کے رہندے نے۔ فرمایا اے سارے لوگاں دے واسطے اللہ پاک نے اجر کی تیار کیتا، فرمایا اولئک یجزون الغربۃ بما صبروا ویلقون فیہا تحیۃ وسلاما۔ بڑی پیاری بات فرمائے، ساریاں چیزاں تے لوگ صبر کر دے رہے نے، انہاں لوگاں واسطے اللہ پاک نے بالا خانے بنائے نے، انہاں واسطے جنت تیار کیتی ہے، کس وجہ تو فرمایا بما صبروا، دل کردا سی زنا دا خیال آندا سی، بما صبروا، دل کردہ سی جھوٹیاں گواہیاں دئیے، دل کردہ سی پیسے دے لالچ اندر جھوٹیاں گواہیاں دے دئیے، دل کردہ سی غصہ آندہ سی، طاقت موجود سی، اسی کسے نو قتل کر دئیے، جڑا ساڑے نہ گل کرے اسی انہوں قتل کر دئیے، لیکن بما صبروا، او لوگو دل کردہ سی جہل نال بات ہوئیے، اسی بازار اندر لڑائی کریے، جھگڑا کریے، جذبات ابر دے سانو غصہ آندہ سی، دل کردہ سی لڑائی کریے، دل کردہ سی گالاں میں کٹ دئیے، لیکن بما صبروا، انہاں نے صبر کیتا، انہاں نے صبر کیتا، گالاں نہیں دیتیاں، لڑائی نہیں کیتی، جھگڑا نہیں کیتا، جھوٹیاں گواہیاں نہیں دیتیاں، زناکاریاں نہیں کیتیاں۔ اے فطرتی عمل بعض دفعہ بندے دا دل کر پیندا برے کم کرنو، لیکن بما صبروا، دل اندر صبر کر لیا، اللہ دا ڈر پیدا رکھ کر لیا نے، فرمایا وَيُلَقَّوْنَ فِيهَا تَحِيَّةً وَسَلَامًا، انہاں لوگاں دا جنت اندر استقبال کیتا جائے گا، کس طرح؟ سلام، سلام تواڈے تے سلامتی ہوئے، رب تعالیٰ دی طرفوں سلامتی، فرشتیاں دی طرفوں تواڈے تے سلامتی، تواڈے تے امن ہی امن ہوئے،
تسی دنیا تے اتنے دکھ مصیبتاں چل کے آئے ہو، دنیا داری اندر اتنا صبر کر کے آئے ہو، آج تواڈے واسطے جنت دے بالا خانے نے فرمایا خالدین فیہا حسنت مستقرا و مقاما، فرمایا انہاں لوگاں واسطے ہمیشہ ہمیشہ رہنے والی جگہ ہے، اس جنت اندر ہمیشہ رہن گے، اوتھے جا کے موت نو بھی موت آ جائے گی، جہنمی جہنم اندر، جنتی جنت اندر رہن گے، پھر کسی تے موت نہیں آئے گی، ہمیشہ جنت اندر رہن گے۔ دعا ہے اللہ پاک ساڈا خاتمہ بالایمان فرمائے، سانو بہتر تو بہتر، اچھے تو اچھے سنت دے مطابق نیک اعمال کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ کے ہمیشہ دعا کا دریا کرو، اللہ سی گناہ گار ہاں، سیاہ کار ہاں، اگے بھی میں کئی دفعہ دسیا، اج پھر میں دس دینا کہ جنت اندر ایک فرقہ جانا ہے، باقی 72 فرقے جہنم اندر جانے نے، تے اپنا اپنا تسی حق ادا کیوں نہیں کر دے؟ دنیا داری واسطے رو پیندے ہو، دنیا دے دکھاں چو دکھان بندہ رو پیندا، اولاد دا دکھ ملے رو پیندا، اپنے پیارے چھڑ جان، جدائی دے جان، دنیا تو چلے جان، بندہ رو پیندا ہے۔ تے جس مقصد واسطے اللہ نے سانو پیدا کیتا دین اسلام واسطے، اسی کدے کلے کمرے چ بیٹھ کے کنڈی لا کے اندھیری رات اندر اپنے اللہ کے ہاتھ اٹھا کے اکھاں چوں آنسو بہا کے رونے والا منہ بنا کے کدی دعا نہیں کیتی اللہ 73 فرقے نے ایک جنت اندر جانا ہے، پتہ نہیں کیڑا جانا ہے، اللہ مینوں اس فرقے دے نال میرا پیار پیدا فرما دے۔ اے دعا کریا کرو رو رو کے، تاکہ ساڈا حق ادا ہو جاوے، تاکہ اللہ پاک سانو دین دی سمجھ بھی عطا فرمائے۔ جدو اسی اللہ دے کولو دین دی سمجھ منگاں گے، جدو اسی کہنا اسی اپنے آپ تے پکے رہنا ہے، ساڈے مسلک تے پکے رہنا، پھر نہیں دین سمجھ آندا، بلکہ دین واسطے سمجھنا چاہتے ہو، اللہ کی رو رو کے دعا کر کے، آکڑ چھوڑ کے، زد چھوڑ کے، جتھے دین دی بات سمجھ آندی، قرآن دی، نبی پاک دے فرمان دی، اس بات نو فالو کرو، اس بات نو لے لو، جیڑی دنیا داری اس بات نو پیچھے چھڑ دیو۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا خاتمہ بالایمان فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔